والا سبق دیندا ہے تاج ایک وزیر اعظم دی گل پہ سناندا ہے اللہ اکبر اللہ جدوں بیت المقدس فتح ہویا ہے عمر تو بعد آج تک بیت المقدس دیاں دوبارہ پیاں ویکھدیاں نے کدی تی عمر آئے گا کوئی تی عمر دنیا تو پیدا ہوئے گا مینوں پھر رعایاں ملن گیاں اللہ اکبر اللہ بیت المقدس دیاں دیواراں انتظار پیاں کردیاں نے کوئی تی عمر پیدا ہوئے گا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا بیت المقدس کی طرف میرے امیر المؤمنین اللہ اکبر اللہ سفر شروع کر دیتا ہے سفر کر دیا ایک غلام ایک امیر المؤمنین نے اللہ اکبر اللہ ایک وزیر اعظم دا باڈی گارڈ ایک کوڑا ہے کدی امیر المؤمنین کوڑے تے بیندے نے کدی غلام کوڑے تے بہ گیا ہے واریاں تقسیم کر لیاں اللہ سفر کر دیا بیت المقدس تک پہنچ گئے جدوں بیت المقدس سے قریب پہنچے نے تے کوڑے تے بین دی واری غلام دی آگئی امیر المؤمنین دیا واغاں پھڑن دی واری آگئی اللہ میں قربان جاواں حضرت عمر دی اخلاق تو میں قربان جاواں حضرت عمر دے سونی سیرت تو اللہ اکبر اللہ کوڑے تے غلام نو باہ دیتا ہے تے ہاتھ دے اندر لگامہ پکڑ کے پہ جاندے نے ادھر انہاں نے وکھیا ہے اللہ اکبر اللہ بیت المقدس دیاں دیواراں تو اللہ اکبر اللہ منافقہ یہودیاں نے وکھیا ہے انہاں نے وکھیا ہے کون آ رہا ہے کون پیاندا ہے انہاں نے اپنی تورات دے اندر پڑھیا سی جڑا بندہ بیت المقدس نو فتح کرے گا او دیاں کپڑیاں دے اندر 17 ٹاکیاں لگیاں ہونگیاں او دیاں کپڑیاں دے اندر 17 ٹاکیاں لگیاں ہونگیاں اللہ اکبر اللہ بیت المقدس دے اندر میرے عمر پہنچ گئے نے دستک دیتیت بیت المقدس تا متولی آ گیا ہے اللہ اکبر اللہ حضرت عمر نو پوچھنا شروع کر دیتا ہے حضرت عمر دے کولوں گلاں پوچھی جاندا ہے اللہ اکبر نال چکر لائی جاندا ہے کدی تاریخ اسلام پڑھی ہوئے تے تینوں پتہ لگے نا وزیر اعظم کس طرح بنی دا ہے انج کر کے چکر لاندا ہے تے نال بانے نال میرے عمر دیاں کپڑیاں دے اندر لگیاں ٹاکیاں پہ وند گھنی جاندا ہے اللہ اکبر اللہ 15 حصے گن لے نے میرے عمر دے 15 ٹاکیاں گن لیاں میرے عمر دیاں